گجر آ۔ کیندی؟ گجر دی، میں تے رانا واں۔ اچھا، مینوں ایہہ دس، ایہہ کون اے؟ ایہہ؟ ہاں۔ ایہہ بھرا اے میرا۔ جی، وحشی صاحب، کتی نے بچے دے دتے نیں؟ کوئی میرے تے گیا لنگورا؟ اچھا، لے مامے بن گئے تسی۔ ادھر خالہ نال گل کرا۔ ایہہ کون اے کالا؟ ایہہ جن اے تے غائب ہونا بھل گئے۔ میں کہیا ہیگا کون؟ اوئے ہتھ نہ لایا کر، کنی واری تینوں کہیا اے؟ تے توں آ پورا موڈھا رکھیا، حرام دا مال اے۔ اوہ جو کہہ دے ہاں، تیرے پلے کی رہ جاوے۔ جیہڑی کوئی نئیں کڑی ٹھرکی آندی، ٹھرکی کدی۔ بہتی بکواس نہیں کرنی کالیا جیہا، میں تینوں دس دواں۔ نئیں توں کالی نئیں، تیرا پیو کالا، تیرے اگلے پچھلے کالے نیں، تیرے محلے دار کالے، تیرا بندہ کالا، آ کھلوتا ای آ۔ تیری مریا ماں دے سر چ ڈنڈا۔ راہ نہ کڈھنا۔ توں کی جھوٹو سمجھنی اے سانوں؟ اے ویکھ لے چاچا وحشی۔ چاچا وحشی۔ او وحشی املی تے نہیں ویچدا توں؟ ہر کڑی آ کے تیرے ہی متھے لگ رہی۔ میں کی کہتا؟ بھੈਣ، تسی منہ نہ کھولیا کرو، بہت بری سمیل آندی۔ لاچیاں لوچیاں کھائی دے نا۔ اچھا، ایڈا کالا کیوں اے توں؟ ایہہ میرے نال ٹریجڈی ہوئی آ۔ اوہ کی؟ میری ماں چھلے چ کوکا کولا پیندی رہی آ۔ اچھا۔ میں دنیا توں ہوندا نا سمجھاؤندا، ماں جی، زیرو ڈیو نکلی اوہ پی لو، ہاں۔ زیرو سپرائٹ چلی اوہ پی لو۔ امی ہوناں دے اپنے نہیں چسکے پورے ہون ڈئے، بیڑا تے میرا غرق ہون ڈیا سی۔ گل بنی اے وچوں ایہہ۔ پاکستان کالا بندہ اندروں چٹا ہوندا۔ کیویں؟ سنگھاڑا ویکھیا ای؟ تسی کدی ملوک ویکھے؟ میں کدی ایڈی غور نہیں کیتی۔ واہ، اپنی وی خبر۔ اچھا، مینوں ایہہ دس کہ کم کی کرنا ایں؟ کم؟ آہو۔ ان سپورٹ کا۔ ہاں۔ کی؟ کی؟ ایہہ کیہڑا کم اے؟ ایہہ بھلا کیہڑا کم ای؟ ایہہ کیہڑا کم؟ اک گٹر چ وڑدا، دوجے چ باہر آ جاندا۔ Import export. ایدھر دا مال اودھر تے اودھر دا مال ایدھر۔ اچھا، کڑیاں دا کم۔ او نہیں اوئے، ضروری کڑیاں دا ہوندا؟ ہاں تے فیر؟ کھڑیاں دا۔ ایہہ بھائی جان، پاکستان دے وچ کنیاں کو نہراں نیں؟ بہت نیں۔ تے نہاندے کیوں نہیں تسی؟ جے میں نہا لاں، فیر رشتہ دے دیو گے؟ جیہڑا ساڈی کتی نے بچے نہیں دتے۔ اوہدا علاج کراؤ ماما، کدوں تک ویہلا پھراں گا میں؟ ایہنوں نہر دا کی پتا، ایہنوں گٹر پچھ کنے نیں۔ اوہ کیہڑے گٹر پچھ کنے نیں؟ اچھا، مینوں ایہہ دس۔ ہتھ تے ہتھ نہ، منہ نہ کر۔ میری گل سن۔ توں مینوں ایہہ دس کہ ایہہ ہتھ کیوں لانا ایں؟ تے توں کیوں لاؤنی اے وی میں وادھو ہاں؟ وادھو۔ ایہہ بکواس اے، کون اے بندہ؟ ارے دیسی جیہا وادھو۔ اچھا، کدی باہر دے ملک گیا ایں؟ باہر امریکہ چک 42۔ تہاڈا آخری سٹاپ یوحنا آباد اے۔ ایہناں گلاں توں میں پاکستان نہیں ساں رہیا وی۔ ہاں، تے کتھے سو؟ شیخوپورے ایڈا سیٹ دا بگدا وے۔ اچھا، میں باہر دے ملک کہہ رہی ہاں، باہر دے ملک۔ باہر دے ملک میں گیا، اوتھے 4 سال انگریزاں دے جنازے اگے موم بتی پھڑ کے پھریا میں۔ اچھا۔ کیویں؟ کیویں؟ واہ۔ ایہہ جنازہ آیا نوں میں نوں۔ نہیں، نہیں، کدی سچی مچی گانا گایا کہ نہیں؟ اوتھے؟ ہاں۔ بڑا گانا بولیا اے۔ کیویں؟ میں تے انج ہال بھریا، اکھاں بند کر کے گانا بول رہیا۔ ہاں۔ اکھاں کھلیاں تے اک بندہ بیٹھا اے۔ اچھا۔ میں کہیا، توں میرا فین ایں؟ فیر؟ کہندا، فین فون کوئی نہیں، باہر نکل، میں تالے لاؤن تے بیٹھا ہاں۔ میں کہیا، تیری اپنی موج، میری اپنی موج اے۔ نہیں، میں کہیا گلوکار اے، کچھ آندا۔ گلوکوز آ، گلوکوز۔ او گلوکار، گلوکار۔ گلوکار ہوندا اے۔ تسی گلوکار او۔ چل انج کر، توں نا مینوں نا سوہنی سنا دے بس۔ تے توں ہے ہی سوہنی اے ماشاءاللہ، کیا بات اے، اللہ تینوں زندگی تندرستی دیوے۔ سوہنی۔ ایڈی سوہنا چہرہ تیرا ماشاءاللہ۔ ہائے ہائے۔ کیا بات اے۔ ہتھ کیوں لانا ایں؟ تے مینوں لائی جان ڈئی اے، میں بھاویں بھر جاواں۔ توں ایتھے میرے نال کھلو، مینوں نظر نہ لگے۔ ہائے، مینوں بھاویں لگ جاوے۔ ایہہ 10 منٹ دھپے نہیں کھلوتا جاندا میرے کول۔ میری سکن دا مسئلہ ذرا۔ بیبی پنک کلر دا۔ پرسوں وی میں دھپے کھلوتا رہیا، میری سکن خراب ہو گئی سی۔ اچھا، سوہنی سنا چل۔ ہاں جی۔ ہاں۔ او سوہنی، کھلو جا سوہنی۔ شروع توں ہو لین دے سوہنی۔ ہاں۔ تے ایکشن نہ کراں۔ ہاں۔ او سوہنی، گجرات والی سوہنی۔ توں ہاں قسم ساڈے پنڈ والی سوہنی۔ نہیں سوہنیا، گجرات والی سوہنی۔ ہاں۔ ادھی رات اگے، ادھی رات پچھے۔ پچھے گٹر سی؟ سوہنی بوجھیاں دے وچوں دی لنگھدی لنگھاؤندی جس لے چناں تے پہنچی اے تے چناں ٹھاٹھاں پیا ماردا سی۔ ہاں۔ نی سوہنیے، کھلو جا۔ سناؤ تے سہی تسی۔ سوہنی نے ویکھیا کچے گھڑے دی تھاں تے کچا گھڑا ہی پیا ہویا۔ اگے تہاڈا بانس وی سی۔ اوہ کہن لگی، میں پار جانا، تیری بھین سوہنی۔ کنے کہیا، گھڑے نے؟ ہاں۔ کہندی، میں پار جانا۔ اوہ کہیا کنے اے؟ سوہنی نے۔ کنوں؟ کڑے نوں۔ کدوں؟ مینوں کی پتہ کدوں گیا۔ اچھا۔ ایہہ کر۔ اوہ کہندی میں پار جانا، کہندا میری بی بی بھین کسے ہور شہر تے چلی جا۔ لو۔ پر کنے پار جانا اے؟ ایتھے موٹر سائیکل تے جاندے نیں بندے، دو اوہناں دے نال بہہ کے چلی جا۔ آہا۔ ایتھوں مولیاں والے ریڑھے جاندے نیں، وحشی لے کے جاندا، توں اوہناں دے نال نکل جا۔ کسے نال چلی جا، نہیں اوکھا بساں جاندیاں، چلے جا۔ کہندی نہیں۔ سنا اوئے، گھر دے حالات نہ سنا۔ کہندی نہیں، میں تیرے نال جانا۔ ہاں۔ کہندا نہیں، میں نہیں جا سکدا، مینوں موری ہو چکی اے۔ کیہنوں؟ سوہنی نوں؟ موری نوں۔ جی۔ سوہنی نوں موری وی کرتی۔ گانے سنا۔ سوہنی گھڑے نوں جواب کردی اے۔ ہاں۔ گھڑا سوہنی نوں جواب کردا، کی سوال جواب کردا؟ مینوں پار لنگھا دے وے گھڑیا، منتاں تیریاں کردی، مینوں پار لنگھا دے وے گھڑیا، منتاں تیریاں کردی۔ اگے؟ اگے دریا وے، اگے کی اے؟ ایہہ کوئی ایڈا کوئی چنگا نہیں سی۔ ایہو ای توں انگلش سنا دے مینوں۔ بہت، مینوں پنجابی نہیں صحیح آؤن۔ نہیں، توں سوہنی سنا انگلش چ، چل۔ سناؤ انگلش۔ ہاں۔ سناؤ کالے علم۔ یا پیر صاحب۔ کی نسن لگا اے؟ دربار تے چلے او؟ گھر جا رہے۔ او بیوٹی، وی کھلو جا، مینوں گھرے آؤنی کہ نہیں آؤنی؟ ہاں۔ او بیوٹی، وی کمال بیوٹی۔ تہاڈا تے بیڑا غرق ہویا۔ بیوٹی مطلب؟ بڑی ہار بیوٹی۔ ہاں۔ بڑی چیزی بیوٹی۔ ہاف نائٹ اگے، ہاف نائٹ پچھے۔ پچھے۔ پچھے کتھے؟ سوہنی ٹنٹرون دے وچوں دی لنگھدی۔ ٹنٹرون کی؟ ٹنٹرون۔ بوجھیاں دے وچوں دی، بوجھیاں دے وچوں دی۔ اچھا، اچھا۔ اچھا۔ لنگھدی لنگھاؤندی غارِ چنار تے پہنچی اے تے چنار انجوائے کر رہیا سی۔ انجوائے مطلب؟ انجوائے کھیڈن ڈیا سی۔ کون؟ چنار۔ اچھا۔ نال۔ تے کنے وجے دی گل؟ لک می۔ ہاں۔ لک می مطلب؟ گھڑی دی، سوہنی دا نا دھیان پیا گھڑے ول۔ اچھا۔ لک می۔ لک می۔ I now respond me نے ریکویسٹ۔ ریکویسٹ مطلب؟ ہاں، کہندا 6 وجے کوڑا چکنا اے۔ I am no request any problem. کی؟ اوہ گھڑا کہن ڈیا۔ کیہنوں؟ اوہنوں، سوہنی نوں۔ چنار نوں۔ اوہ سوہنی نوں کہن ڈیا کہ مینوں پرابلم اے، نو، نہیں جا سکدا۔ کون نہیں جا سکدا؟ گھڑا کہن ڈیا۔ کیہنوں کہہ رہیا اے؟ سوہنی نوں۔ آہندی نو ریکویسٹ۔ ہاں۔ Tension, crossing. Crossing? Crossing. مطلب؟ آہندا نو کراسنگ۔ 1 میٹر اس ریپیئر انڈیکیٹ ہال ہو چکا اے۔ کیہنوں؟ سوہنی نوں؟ او گھڑے نوں۔ اچھا۔ ایہہ جنی دیر توں گانے تے لا تا نا، سوہنی ول دو پتر ہو پئے نیں۔ ہاں، ایہہ تیری اوہنوں سوہنی نوں سناواں وی۔ جی، سناؤ، سناؤ۔ پر میری گل تے سن۔ او گانا تے سن لے۔ چل آ یار۔ چلو یار، چلیے۔ گانا خراب۔ سوہنی نہیں پوری نکل رہی اے جی۔ آ بھاجی دیا، او بھاجی دیا۔ او آ وی کمالیا، کی حال اے بھئی میرے دوستا؟ میں ٹھیک آں، توں سنا؟ سب خیر خیریت اے؟ اللہ دا بڑا شکر اے یار۔ طبیعت، صحت؟ ہاں، آ جا، بہہ کے گل کرنے آں یار۔ بہہ جانے آں یار، بہہ جانے آں۔ آ جا۔ ہاں، لکھ مبارکاں ہووے، تیری دھی دے نال میرے پتر دا ہونا ویاہ۔ او مینوں پتہ اے بھئی بچپن چ منگی گئی سی۔ ہاں، اپنا دھی رانی نظر نہیں آؤن ڈئی۔ آ اندر۔ آ بانو پتر۔ کی گل اے ابا؟ میں آٹا گنن ڈئی۔ السلام علیکم چاچا جی۔ بسم اللہ میرا پتر، کی حال چال اے؟ میں ٹھیک چاچا جی۔ طبیعت، صحت؟ ہاں جی چاچا، اللہ دا کرم۔ سب خیر اے؟ ہاں جی۔ میرے پتر دے نال تیرا ویاہ ہونا۔ شرما گئی، شرما گئی بچی۔ او شرم والی دھیاں شرما ای جاندیاں نیں۔ بس یار، میں تیرے نال ذرا دو گلاں کرن آیا جوان۔ کر یار کمال، کر گلاں۔ جہیز وی سانوں زیادہ سامان نہیں چاہیدا، بس ایویں چند چیزاں چاہیدیاں، اوہ تینوں میں دسن لئی آیا۔ اک سانوں 0 میٹر گڈی چاہیدی بس۔ تے نال اک سانوں فریج چاہیدی اے۔ تے وڈی LCD وی ہونی چاہیدی۔ گڈی وی چاہیدی اے، فریج وی چاہیدی اے۔ ٹھیک اے۔ او یار، پنج پتراں دا توں پیو ایں، تے تینوں ایہناں چیزاں دی کاہدی پریشانی اے؟ ہیں؟ تے گل سنیں نا، 400 بندہ آنا ای میرے پتر دے ویاہ دے نال، تے روٹی گھٹنی نئیں چاہیدی، میں تینوں دساں۔ کنا بندہ آنا؟ 400 بندہ۔ ٹھیک۔ تے ایہہ جہیز the list ای، ایہدے مطابق سارا سامان پورا ہونا چاہیدا اے۔ ٹھیک اے بھا کمال، سارا سامان پورا ہوئے گا۔ تے تاریخ فیر کی رکھیے بھلا؟ جتھے اینا کجھ دسدا ای، تاریخ وی دسدا جا۔ ایہہ چند دی 14 تاریخ پکی ہوئی۔ ٹھیک اے، چند دی 14 نوں توں آ جائیں۔ بس ٹھیک اے، چند دی 14 نوں میں اپنے پتر نوں سہرے بنھ کے تیرے گھر دے بوہے دے اگے پہنچاں گا۔ پنج پتر نیں میرے، آ تینوں کی دساں کمالیا، پنج پتر میرے پنجے ای نکارے تے ویہلے نیں۔ کوئی گل نئیں، سیانیاں نے سچ کہیا اے، اک پیو پنج پتر تے پال سکدا اے، پر پنج پتر رل کے اک پیو نوں نئیں پال سکدے، اک پیو نوں نئیں پال سکدے۔ او باہر آ بھولیے۔ کی ہویا ابا؟